السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ امید کرنے سب بھائی خیر و عافیت نال ہو گئے۔ دوستو تسی دیکھ رہے ہو کسان ایگری 92 چینل۔ اج اسی آئے ہاں پہاڑاں کول، انہاں دی مشین چل رہی ہے 1545، ساری مشیناں تو چھوٹا جا پرزا ہے، ان دے متعلق انہاں نوں پوچھنے آ کے اج کل جدید دور ہے، ہر بندہ نویں مشین لے رہا ہے، انہاں نویں مشین ہن تک کیوں نہیں لئی، انہاں دے نال گل بات کرنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھاجی، کی حال چال؟ ہاں جی ٹھیک، بڑا اللہ دا شکر۔ اور سب طرح خیریت؟ بڑے اللہ دا شکر ہے۔ کی نام ہے اپنا؟ میرا نام بھائی جان عبد السلام ہے۔ ہاں جی، تے علاقہ؟ میں نارنگ منڈی دے رہنا والا ہاں۔ اچھا جی، نارنگ منڈی سیل امریت کے ضلع شکر۔ تے بھاجی اے دو گلاں تسی صرف سانو دسنیاں نے، ایت کی مشین نے تہاڈی نے کٹائی کتنی کیتی ہے 1545 نے؟ بھائی جان 1545 مشین نے تقریباً 550 کلا کٹائی کیتی کنک دی۔ کنک دی؟ ہاں جی۔ اس تو بعد تقریباً 200 کلو تو زیادہ برسیم کٹیا۔ برسیم کٹا گیا۔ تو مشین تہاڈی کتنی مالیت دی ہوئے گی؟ اے بھائی جان میں لئی ہے مشین 12.5 لاکھ دی۔ 12.5 لاکھ دی؟ 12.5 لاکھ دی لئی ہے۔ ماشاء اللہ اس تو زیادہ تسی کما لے ہونے نے۔ ہاں جی انشاء اللہ، بڑا اللہ دا شکر ہے، میں اے مشین دی قیمت نالو زیادہ پیسے کما لے نے۔ انجن اندے تے کیڑا ہے؟ انجن تے فورڈ ہے گا، سادہ فورڈ۔ جی ٹھیک ہو گیا۔ دوستو ہن تانوں مکمل مشین دی کنڈیشن دکھانے ہیں، مشین کیا ہو جا کام کر رہی ہے۔ انشاءاللہ پھر ملدے ہیں نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔